بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ تہانوں پتہ ہے کہ اج 26 تاریخ ہے تے جمعرات دا دن ہے ماشاءاللہ۔ تے ہن اسی فروٹ منڈی آ گئے ہاں، کیونکہ فروٹ منڈی آئے ہاں، پتہ لگے گا کہ ایہدے کی ریٹ شیٹ چل رہے، کیونکہ تہانوں پتہ ہے کہ اج سبزی، دوسرا سبزی، اگے سبزی والی سائیڈ تے، ہن فروٹ منڈی والی سائیڈ تے۔ ایہدے کوشش کراں گے کہ سودیاں the rate پچھاں گے کہ ایہدے کی ریٹ شیٹ جیہڑا نا چل رہیا اج کل، کیونکہ جامنو آ رہیا، جامنو سندھ والی سائیڈ دا آ رہیا، اجے تھوڑا جیہا مہنگا ہے جامنو، ٹھیک ہے نا؟ لیکن کوشش کراں گے کہ ریٹ پچھاں گے جنے کو سودے ہن، کیونکہ اج سودے جیہڑے نا لوکاں نے بہت گھٹ جیہڑے نا لوکاں نے کڈھے ہن، کیونکہ بارش ہے، بارش دی وجہ توں فیر جیہڑا نا کچھ لوکاں نے سودے لکائے، تھلے رکھے ہوئے۔ تے امب والی سائیڈ تے وی جاواں گے۔ کیا بات۔ چونسا؟ سر، ایہدا ریٹ تاں دسنا سر۔ 2400۔ ماشاءاللہ، کیا بات ہے، زبردست۔ 2400 روپیہ جی ریٹ ایندا ہے۔ چونسا، کمال دا چونسا جنوں کہندے نا، اوہ چونسا، ہولا چونسا نہیں ہے کہ جیہڑا اک ہولا چونسا ہوندا نا، کمال دا چونسا جیہڑا نا۔ کیا بات، زبردست ماحول بنایا ہے یار، اللہ تعالیٰ نے رحمت کیتی۔ یقین جانے نہیں تاں پکھے ہتھ وچ ہونے، جھلی جانا، کوئی حال نہیں بننا، ساہ نال ساہ نہیں رلنا۔ باقی اللہ تعالیٰ نے اج بڑا ماحول بنایا ہے۔ دسہری کنے کنے؟ اچھا، دسہری۔ جی، 1200۔ دسہری 1200۔ دسو انہاں نوں۔ اگے جموں کی ریٹ وک؟ جموں 1100 روپے دھڑی وک رہیا۔ 1100 روپے دھڑی؟ ہاں جی۔ ٹھیک ہو گئی، 1100۔ ہاں، ٹھیک ہو گئی، 1100 کہہ رہے ہیں کہ 1100 وک رہے۔ تہانوں پتہ بارش ہے کہ بارش دے وچ مڑ ایہو ہی حالات ہوندا ہے۔ سرکار، کنے دی دھڑی ویچ رہے ہو؟ جی سر۔ 1500 روپے دھڑی جی، جامن 1500، اج موسم ہے۔ ماشاءاللہ جی۔ جامن دا موسم ہے۔ بڑا سوہنا ہے جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی۔ اج بارش دا موسم ہے تے جامن، ہاں جی، ٹکاٹک وکے گا۔ ہاں جی، ساڈی گئی یوٹیوب تے آنی چاہیدی ہے۔ چل بئی، چل بئی، چل بئی، چل بئی، جموں والے، جموں والے، جموں والے۔ آ لو جی، 1200 دا وٹا دا پا۔ 1200، 1200۔ 1300 لگے گا یار۔ بہت پیارا جی، آج سہانا موسم ہے، جموں کا موسم ہے۔ 1500 روپے دھڑی جموں ہے۔ فالسہ، فالسہ 600۔ فالسے دا پروگرام بن گیا۔ فالسے دا پروگرام بن گیا جی۔ ہاں، فالسہ جیہڑا نا بن گیا۔ ایدھے وی جموں ہے جی، ایدھے وی جیہڑا نا جموں، فالسہ، ٹھیک ہے نا؟ دونوں۔ فالسہ لٹیا گیا۔ فالسہ لٹیا گیا ہے۔ لٹیا گیا۔ 500، 500۔ چلو، چلو، 500۔ 500 دا کلو برانڈ۔ ویچی جا 500، ویچی جا 500۔ 500 روپے کلو۔ 500، 500۔ 500 دی۔ واہ، کیا بات۔ ایہہ موسم دی خرابی واسطے 500 روپے دی دھڑی ملے گی چاچا۔ The rate ہے نا، ویسے تاں اسی مذاق نال پہلے لگے رہے ہاں، لیکن جیہڑا اج the rate ہے نا، صحیح جیہڑا ریٹ ہیگا نا، 1000، 1200، 1150 تقریباً، بس ایسے ریٹ ہی چل رہیا۔ 1200 توں لے کے 1000، 1100، 1150، ایہہ جیہڑا نا اج the rate, فالسے دا جیہڑا ریٹ ہے نا، اوہ چل رہیا۔ لیکن جیہڑا اج جموں ہے نا، جموں the rate جیہڑا نا اج تھلے آیا ہویا سی۔ تہانوں کل کہیا سی جموں، ایہہ فالسہ نہیں۔ ہاں جی، 1200 آ گیا، ایہہ گل ٹھیک ہے، حقیقت ایہہ گل ہے۔ تے اگے ویسے مذاق نال جیہڑا نا اوہ سانوں کہہ رہے سی۔ اک منٹ سر، اک منٹ۔ چھوٹے بھائی، کنے کنے دا آلو بخارے دی پیٹی؟ یہ 600 روپے کا، یہ 300 کا، یہ 400۔ یعنی کہ مختلف ریٹ ہے۔ دیسی ہے نا، دیسی؟ ایہدا وزن کنا کو ہوئے گا؟ 5، 5.5۔ ماشاءاللہ جی، ایہہ ہے بگو گوشت۔ ہاں جی، گوشہ آ گیا جی۔ ہاں جی، ماشاءاللہ جی، اج تک گوشہ لے آندا ہے۔ گوشہ مردانی گوشہ ہے مردان دا۔ اچھا، اچھا۔ جیہڑا چار دانا ہے، اوہ تقریباً 1400 توں 1500 روپے تک وکدا پیا۔ ٹھیک ہو گیا۔ جیہڑا پنج دانا ہے، اوہ تقریباً 1000 توں 1200 روپے تک وکدا پیا۔ ٹھیک، اج آیا ہی پہلی وار ایہہ؟ نہیں، ایہہ کل وی آیا سی تے اج وی آیا، 2 دن ہو گئے نیں ایہنوں۔ لیکن کل میں ٹوٹل پھر کے گیا، مینوں کدھرے نہیں نظر آیا۔ وک گیا سی کل، صبح صبح وک گیا سی۔ اچھا، اچھا۔ کل تقریباً۔ اج حاجی صاحب ہوراں نے لیاندا ہے گوشت لیاندا۔ مردان کا رہنے والا ہوں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ یہ گوشی کی پورا گڈی گڈی لگتی ہے۔ ہاں جی، نہیں نہیں، گوشت میں سارا پھر کے آیا۔ میں کل وی پھریا، کل نہیں مینوں نظر آیا۔ بارش والا آئٹم، جب بارش لگ جائے تو یہ دیکھو نا جی، اج ماشاءاللہ نویں آئٹم آئی ہے۔ تے نویں آئٹم تہانوں پتہ ہے بھئی اک وار سٹارٹنگ ہووے، ایہہ مردان دا جیہڑا نا، مردان وچوں آئی ہے پہلے۔ تے تہانوں پتہ ہے نویں آئٹم آوے تے ذرا ریٹ we ہوندا ہے اوہدا، ٹھیک ہے نا۔ لیکن اج بارش وی جیہڑی ہے نا، بارش وی اج جیہڑا نا بالکل نہیں رک رہی بارش، مسلسل بارش ہو رہی صبح دی، بلکہ رات دی بارش شروع ہوئی ہے۔ صبح صرف 1 گھنٹہ رکی ہے، لیکن پھر بارش، بارش شروع، بارش ہی بارش ہے۔ کیونکہ ہن بولیاں وی شروع ہیں۔ تگڑا مال ہے، تگڑا۔ ہاں جی، تگڑا مال، پیارا مال جی، پیارا مال۔ کل حاجی صاحب ہوراں کول لیچی آئی، کمال دی لیچی آئی، لیکن ہاں، 70,000 کا کہندے لیچی ماشاءاللہ ویچی۔ اج اوہناں نے جیہڑا نا لیاندا بگو گوشہ۔ تے تہانوں پتہ ہے ماشاءاللہ اس ٹائم ہر دکان دے اگے جیہڑا نا امب ہے، ہر دکان دے اگے امب ہے۔ ہور سر کی حال ہے؟ لیکن ساڈی کوشش ہوندی کہ ہر دکان توں ریٹ we پچھ کے، ریٹ we تہانوں پچھ کے دس دئی دا ہوندا کہ ایہہ ریٹ ہے، کیونکہ آندے اسی ریٹ ہی پہلے پچھیا سی کہ کی ریٹ ہے۔ لیکن اس ٹائم جیہڑا چنگا ہے نا، چنگا دوسرا، چونسا، 2500، 2600، 2500، 2600، 2400 تک جیہڑا ہے، کیونکہ سندھڑی تے چونسا ہے، اوندا ایہہ ریٹ ہے۔ جیہڑے باقی ہے نا، جیہڑا ہولا مال ہے، 1200، 1300، 1400، 1200، 1300، 1400، ایہہ ریٹ چلدا پیا ہے۔ تے جیہڑا چنگا ہے نا، دسو جی۔ ٹھیک۔ حاجی صاحب، چونسے دا کی ریٹ؟ جیہڑا چنگا چونسا ہے، انٹرنیشنل یا دوسرا؟ جیہڑا تھلے والا نا جی۔ کنے کنے دی پیٹی ہے؟ کنے دی پیٹی؟ سمجھ نہیں آئی۔ میں کہیا کنے دی پیٹی دے رہے؟ 1100 دی، 1000 روپے دی۔ اچھا، 1000، 1100۔ 600 وی ہے، 600 دے وی، 500 دا وی ہے۔ نہیں، نہیں، چنگے چنگے وی ہیگے۔ ٹھیک ہو گیا۔ 500 دے، 600 دے۔ اگے ایہہ ویکھو، ایہہ حالات ہے بازار دا، ٹھیک ہے نا؟ توڑو توڑ دیکھو کہ کنا تو لوک کس طریقے آ رہے ہیں، کس طریقے جا رہے ہیں۔ ایہہ سارا پانی دا حالات ہے، ٹھیک ہے نا؟ کتھے کتھے جگہ کسے نوں لبھی ہوئی ہے، اوتھے اوتھے بیٹھے ہیں۔ کتھے کتھے لوکاں نوں لبھی ہوئی جگہ، اوتھے اوتھے جیہڑا نا لوک بہہ کے اپنا جیہڑا نا کوئی تھوڑا بہت جے کوئی گاہک ہے تے اوہنوں جیہڑا نا اوہ سیل کر لے۔ فی الحال 1400 روپے، 1200 وی ہے، 1400 وی ہے، 1100 تک وی چلدی پئی دھڑی، لیکن کل ایہدا ریٹ بہت زیادہ سی۔ بولی لو جی، بولی لو۔ بولی ویکھاں جی، اگے بولیاں ہی کھایا، بولیاں تے وی چلے جاندے، بولی تے وی جاندے پئے آں کہ بولی تے کیوں نہیں جا رہے۔ 12، 4، 16۔ ہور کیہڑا تو چون دھڑی والا؟ ہاں جی، بسم اللہ، کی حال بھائی جان، ٹھیک ہو؟ بھائی صاحب ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ 18,000 پورا کہنا، 1500۔ آہ دو دھڑیاں نیں، 1500۔ 1500، 1500، 1500، 1500۔ کیہڑیاں کیہڑیاں نیں؟ ہاں۔ 1500، 1500، 1500، انمول موتی۔ ایہہ موتی ماشاءاللہ، انمول موتی 1500۔ ایہہ 1500 انمول موتی ہے میریا۔ ایہہ 1500، ایہہ 1500، دھڑے دا 1500، 1500، 1500، 1500، 1500۔ آ کھاؤ بسم اللہ پڑھ کے انمول موتی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ انمول موتی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، انمول موتی۔ آ کنے نال کنیاں ہوئیاں نیں، دسنا بھلا۔ ایہہ 12 تے 4۔ 16۔ 16 تے 2۔ 16 تے 2، 18۔ 18 تے کنے نیں؟ 3۔ 18 ہوئے، بند ہو گئی۔ تن دھڑیاں لو گے، آ گیا مال۔ 1500۔ ایہہ 1500 دی دھڑی وک رہی ہے جی، 1500 روپے دھڑی۔ ایہہ گل ہے جی۔ یعنی کہ کم سے کم وی 400 روپیہ ویچن گے تے ایہناں نوں جا کجھ چیز بچے۔ کرایہ بھاڑا پا کے نا ایتھے تقریباً ایہناں نوں 350، 375 روپے ایتھے منڈی ریٹ پے جاندا۔ ہیں؟ 1500، اوہ وی 1500 ویچ رہے، ایہہ وی 1500 ویچ رہے۔ ٹھیک ہو گیا۔ دیکھو جی، ایہہ ہے نا ایڈیاں ایڈیاں وڈیاں وڈیاں ڈلاں جیہڑیاں بھریج کے آندیاں نا، ایہہ سارے جموں ہی پئے نیں، لیکن اجے فی الحال اوہناں بند کیتے نیں۔ کیوں واسطے؟ کیونکہ بارش آ رہی ہے، اوہدی وجہ توں جیہڑے نا فی الحال اوہناں بند کر کے رکھے ہوئے نیں۔ ہاں، جے اگر ایہہ تھوڑا جیہا موسم ٹھیک ہوندا ہے نا، تے فیر انشاءاللہ کھولن گے، شاید ہو سکدا ہے کہ ریٹ ودھ جاوے۔ حالات ہو رہیا جے جیہڑا نا دوانے دا، ٹھیک ہے نا، نہ بندہ تے نہ بندے دی ذات۔ خالی ساڈا یار بیٹھا ہویا وچ اندر، تے خالی اکو بندہ بیٹھا ہویا وچ، کیونکہ پتہ نہیں کی گل ہے۔ ہاں جی۔ حاجی صاحب، کنے کنے دی پیٹی؟ مختلف ہے، 800، 700، 900۔ ایہہ دوسرا تن ٹائم؟ تن ٹائم ہے، ماشاءاللہ۔ 800، 900، یعنی کہ مختلف ریٹ ہی مختلف ہوندا ہے ایہناں دا۔ ٹھیک ہے نا؟ ہر ورائٹی کے مختلف ریٹ ہیں۔ تے حاجی صاحب، آلو بخارا جیہڑا؟ بخارا 800 سے لے کے 1200 تک بنڈل۔ یعنی کہ تن ہوندے نیں؟ ہاں، تن۔ تناں دا بنڈل ہوندا ہے جی۔ تناں دا بنڈل۔ لو جی، ہن کرنے آں گرمے دا پتہ، گرما کنا کنا تک، کنے کنے ریٹ تک جاندا، کیونکہ بارش ہے نا، بارش دی وجہ توں سارے نے نا چھتریاں لائیاں ہوئیاں، مکمل چھتریاں لگیاں ہوئیاں۔ ٹھیک ہے۔ 400، 400، 400، 3 50، 3 50، 3 50، 3 50۔ 3 50، 3 50۔ 300، 300 ہی، ہور پانے پاسے۔ 300۔ اچھا، ایہہ وی دس، ایہہ کی ریٹ پے گیا؟ ایہہ دیکھو ماشاءاللہ کڈا وڈا چھاپا، ٹھیک ہے نا؟ ایہہ نالا دو نمبر ہے، بندہ چوڑا دانا نہیں ہے۔ 300 دیدا پیا، 700، 800 وکنا، 300 دا۔ کی ریٹ پے گیا ہے؟ ایہہ پے گیا 10، 12 روپے کلو۔ 1 من 95 کلو وزن ہے، 10، 12 روپے کلو ایہناں نوں پے گیا۔ بس کر جا۔ 10، 20، 30، 40، 50، 60، 70، 80، 90، 210، 220، 230، 240۔ ایہہ تھلے ایہہ حالات ہے پانی دے وچ، یعنی کہ پانی دے تھلے۔ مال ملے گا مال، وی آئی پی، اے وی آئی پی، اے وی آئی پی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او بھائی، کھا کے ٹردے نہ جانا، کوئی چیز نہیں خریدنا۔ اے مال، اے مال۔ اسلم ولاگ۔ بھائی، 250، 200، 270، 280، 290، 300، 370، 380، 380، 380، 380۔ 4، 390، 390، 390، 390، 4، 4۔ جیہدے وچ میں ٹریا پھرنا۔ ایہہ نہیں ہے بھئی کہ میں ایویں ٹریا پھرنا، پانی ہیگا وچ، ایڈا ایڈا پانی ہیگا، جیہدے وچ لوک ٹر پھر رہے، نال سودا وی خرید رہے۔ ہر بندے نے جیہڑا نا چھتریاں لائیاں ہوئیاں نیں، بیٹھے چاہواں پیتی جا رہے موجاں دے۔ اسلم ولاگ 3۔ 6:75، 6:75، 6:75، 6:75، اللہ رب، 6:75۔ آڑو بھی ملے گا بھائی، بڑے چلان ملے گا بھائی۔ بھائی، آپ کو خبر ہے، مال چیک کریے ذرا۔ چنگے مال دی بولی جیہڑی نا شروع ہو گئی۔ ایہہ چونڈے جو وکے، چھ اک وچ تے چھ 11 وکے۔ بقایا 53 ڈبے بھائی جان جی۔ ایہہ 21,000، 21,000۔ کل 1000 روپے دا ویچیا، بارش ہو گئی۔ بولو یار، کی کہندے ہو؟ چلو موڑ۔ ایہہ 6، 6.25، 6.5، 6.75، 7، 700، 700، تھوڑے ذرا تھوڑے ملا۔ 700، 700، 700، نمبر 4 دا۔ 700، 700، دو بولیاں 700۔ 700، 700۔ بارش ہو گئی ہے، 1000 روپے دا۔ بولو یار، کی کہندے؟ چلو بولو، جو مرضی بولو جی۔ 6، 6.25، 6.5، 650، 50، 650، 50، 650، 50,000 میرا مال ہے۔ 650، 50، 650، 50، 650، 50، 650، 50، 6.75، 6.75، 6.75، 6.75، 6.75، 6.75، 700، 700۔ سارا جنا وی آلو بخارا ہے، اس ٹائم اوہناں برآمدے وچ لایا ہوندا، ٹھیک ہے نا؟ کیونکہ ایتھے اوہناں سیمپل لا دتے نیں۔ تے نواں سیب ہے، ایہدی اجے بولی ہوئے گی، اگے پھڑیاں کول جائے گا، فیر ایہدا پتہ لگے گا کہ ریٹ کی ہے اس ٹائم چل رہیا، کیونکہ نواں سیب ہے۔ تے شروع انشاءاللہ ہو گیا ہویا ہے، بس ہور تقریباً 15-20 دناں بعد جیہڑا نا انشاءاللہ سیب وی آونا شروع ہو جائے گا۔ تے جنا وی ہے نا اس ٹائم آڑو، آلو بخارا، ایہو ہی چیزاں پئیاں نیں۔ جنا وی ہے اوہناں تھلے سیو کر لیا، یعنی کہ شیڈاں دے تھلے۔ ایہہ ہن شروع ہون گیاں بولیاں، ایہہ زیادہ تر ہوندے ہتھاں دے وچ ایہدے سودے ہوندے۔ تے انشاءاللہ شروع ہون گے، جیویں جیویں بولیاں شروع ہوندیاں، اڈے شروع ہوندے جان گے، بولیاں شروع ہوندی جان گیاں۔ لالا، اج باہر تاں بھیڑا حالات ہے، بارش ایڈی ایڈی۔ او بھلا، تھوڑا چکیا کرو یار، ویکھو ہن بندے نوں کڈا، ماشاءاللہ، اللہ تعالیٰ ایہنوں خیری سلامتی لے جائے۔ باقی جیویں باہر حالات ہے نا، بہت ہی کم خراب ہے اس ٹائم جا رہیا۔ چلو، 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 اللہ دے سپرد نکلے جاؤ اس ٹائم۔ اگے سیمپل اوہناں لا کے رکھ دتے ہوئے کہ سیمپل لوک چیک کرن گے، فیر جا کوئی گل بنے گی۔ اگے امب ہے، کچا امب، کچے امب دے وی جیہڑا نا اوہناں نے فی الحال جیہڑا نا سیمپل لا کے رکھے ہوئے، کچے امب دے وی سیمپل لا کے رکھے ہوئے نیں، کیونکہ لوک ویکھن گے فیر آن گے، کیونکہ ہن ایہنوں مسالہ لگدا، پہلے مسالہ ایہنوں لا کے آندا سی، سندھ دا زیادہ تر آندا سی۔ تے ہن سارے اوہناں نے تقریباً سیمپل لا کے رکھ دتے نیں، لوک ویکھن گے، ویکھ کے فیر آن گے۔ اج انشاءاللہ تہانوں ہور نویں آئٹم وی آئی ہے، اوہ وی انشاءاللہ تہانوں دکھاواں گے، اوہدے وی کوشش کراں گے۔